ایک دن دا ویلا ہویا، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رات نو نکلے نے، رات مدینے دیا گلیاں دے اندر نکل گئے، رات دا گشت کر رہے نے، اکیلا حکمران ہے، ساڈا حکمران کلا نکل کر کے دیکھے ہاں پرلے پھڑکا نہ دین، اوے عمر ہے بادشاہ ہے، رات نو نکلیا لوگاں دے حال حوال پوچھن واسطے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایسے طرح چلتے آ رہے ہیں، چلدیاں مدینے تو تھوڑا جہا باہر آئے نے، مدینے دے جناب باہر ایک بستی نظر آئی ہے، اکیلی بستی ہے، ایک جناب گھر ہے، گھر دے اندر لائٹ جل رہی ہے، او دے قریب آئے، چلتے قریب آئے، جدوں بالکل گھر دے قریب آ گئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کنا دے اندر رونے دی آواز آئی ہے، اے جناب جدوں رون دی آواز آئی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک کتے برداشت کریا کر دے سڑے، انہیں دے دل اندر رحم دا انسانیت دا، حضرت عمر دے دل اندر رحم فقیراں اے ضرورت منداں دا، حضرت عمر دے دل اندر رحم انہاں ضرورت منداں دا، جدوں دل اندر کن اندر آواز آئی ہے، ادھر جناب ایک عورت ہے رات نو روئی جا رہی ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے دروازے دے اتے آئے، آ کر کے دروازہ کھٹکھٹایا، اس عورت دا میاں باہر نکلیا، خاوند باہر نکلیا، باہر نکل کر کے حضرت امیر المومنین رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے، اوے بھائیا اے بیوی کیوں رو رہی ہے، کس وجہ تو رو رہی ہے، کی معاملہ ہے؟ اے کہنے لگے، اوے بھائیا اے میری بیوی حاملہ، اینو جناب پیدائش دے دن بالکل قریب نے، پیدائش دا معاملہ ہے، لیکن وہ دے کولوں برداشت نہیں ہو رہا، وہ روئی جا رہی ہے، وہ دے کولوں برداشت نہیں ہوندا۔ حضرت امیر المومنین ایسے طرح واپس لوٹے نے، لوٹ دیا دوڑ لگا چھڑی، اپنے گھر دے اندر آئے، آ کر کے امیر المومنین اپنی بیوی نو جلدی دے نال تیار کیتا۔ امیر المومنین کہنے لگے، نہیں اللہ بھالیے اج لوگاں دی خدمت کرن دا موقع، اج تو تے میں رل کر کے لوگاں دی خدمت کران گے۔ ادھر جناب بیوی نو تیار کیتا، بیوی نو کہنے لگے تھوڑا جہا راشن تیار کر لے، تھوڑا جہا سامان تیار کر لے، پھر اج اسی دونوں نے ایک سفر دے اوتے جانا ہے، انہاں جناب تیاری کر لئی، تیاری کر کے اس رستے والے ٹر پے۔ امیر المومنین جلدی آئے نے، اس گھر اندر آئے، گھر اندر جا کر کے دروازہ کھٹکھٹایا، اپنی بیوی نو کہنے لگے تسی اندر چلیاں جاؤ۔ اے جناب امیر المومنین دروازے تے اوتے آ کر کے بیٹھ گئے، او عورت دا گھر والا بھی دروازے اوتے آ کر کے بیٹھ گیا۔ ادھر جناب کچھ دیر گزری ہے، اے اپنی گلاں باتاں دے اندر اے مگن ہو رہے نے۔ ادھر جناب کچھ دیر گزری ہے، اللہ رب العالمین نے اس بندے دی بیوی دے گھر اندر اللہ نے بیٹا پیدا کیتا، ہن بیٹا پیدا ہو گیا۔ اے امیر المومنین دی بیوی باہر آئیے، آ کر کے کہنے لگے امیر المومنین اپنے بھائی نو خوشخبریاں دے دیو، اینو مبارکاں دے دیو، اللہ نے اے دے گھر اندر بیٹا عطا کیتا۔ جدوں دے گھر والے نے اے سنیا، اے تے امیر المومنین ہے، اے تے حکمران ہے، اے تے بادشاہ ہے، جلدی کھڑا ہو گیا، کھڑا ہو کر کے کہنے لگا امیر المومنین اللہ دا واسطہ ہی مینوں معاف فرمانا، مینوں نہیں سی پتہ تسی بادشاہ ہو، مینوں نہیں سی پتہ تسی امیر المومنین ہو، میں تے تواڈا ایسے طرح تواڈے نال بیٹھ کر کے گلاں باتاں کردا رہیا۔ امیر المومنین نے اس غریب نو سینے دے نال لگایا، اپنے سینے دے نال لگایا، سینے دے نال لگا کر کے کہنے لگے، اوے میرے بھائیا میں امیر المومنین، میں لوگاں دے غماں دے اندر شریک ہون والا، میں لوگاں دے دکھاں دے اندر شریک ہون والا، میں او امیر المومنین نہیں ہاں میں جناب ایتھے کو روندا رہ جائے میں تے نکل جاواں، ایتھے جناب حکمراناں دے اندر کوئی جناب انہاں دی خاطر کوئی لڑے مرے، انہاں نو کی پرواہ، بیساں ہوندیاں نے بڑیاں کوئی مر جائے قتل ہو جائے انہاں نو کی پرواہ ہے، لیکن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حکمرانی دا حق ایسا ادا کیتا ہے، حکمران بن کر کے رہے نے، اوے لوگاں دے غم اندر شریک ہون والے، لوگاں دے دکھ اندر شریک ہون والے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ اوے کہنا دے لوگوں ایسی خیر خائی اوے لوگاں دے نال کریا کرو، ایسی خیر خائی انہاں لوگاں